وہ کتا بھونکے وہ کو جواب تو سا دے تو ختم نبوت تے کتے بھونکیں جواب تو سا دے تو نبی دی ختم نبوت تے ڈاکے مارنے ڈاکے مارن جواب تو سا دے تو قرآن کو ساڑن جواب تو سا دے سو مسیطاں کو ٹہاویں جواب تو سا دے سو جے کو تو سا 233 روپے لیتے ہوئے سینائی اوہ تانی کھڑے گولیائی اوہ جھلے دا کھڑے شیلی اوہ جھلے دا کھڑے ڈنڈئی اوہ جھلے دا کھڑے محمد دے غلامہ دی حفاظتی اوہ کھڑے جنہیں نبی دی تاجدار ختم نبوت تے ہاتھ نہیں چاہتا میں سید تھی تے میں ڈردہ شردہ کہنی ایک کو جملہ دینا پیا ماں کو لو پتہ پوچھائے اماں کو لو پتہ پوچھائے اماں ساریا پارٹیاں دے نام دے تے میں ہاتھ چاہتے ہن آج لبیک دا نعرہ تے نبی دی ختم نبوت دا ہاتھ نہیں چاہ سکا دسا صحیح میں ہاں پیو دا اگر آخرے سی تو دسا میں ہاتھ کیوں نہیں چبوا ہو میں پیو والا تے نبی نال پیار نہیں کرے تاجدار ختم نبوت زندہ باد یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لیٹرین کھڑی آئی ڈٹھی دے وال ترخان کو سڑے دے دا کہ لیٹرین دا جوڑ دے وگے 5 دیوارہ لگتا ہے دیوار دا چوکا نہیں تھی 1200 گھنٹے دا ہاں دیوار دا کتا دیوار دا 24 گھنٹے دی 8 گھنٹے 8 گھنٹے دا ان درخان لیٹرین بناوانا لگی دے 1200 چاہ دا ٹائم ہی وچو کڈھو روٹی دا ٹائم ہی وچو کڈھو نماز دا ٹائم ہی وچو کڈھو سگریٹ پیون دا ٹائم ہی وچو کڈھو 3 ٹائم چاہ پی دے ان دا ٹائم ہی کڈھو باقی ونج بچتے 5 گھنٹے وہ کو لیتے ہوئے 1200 استاد اور 24 گھنٹے تواڈی مسجد کلا ٹھوک تے بیٹھے 1 سیکنڈ شداگاں بھی نہیں دی سکتا وہ کو لیتے ہوئے 233 روپے 1.5 لیٹر والی بوتل دا ڈھکن کھول دے پانی پاؤ دا تھائی ناک ہوئے دا ناک ہی میں بڑھائے گا چونی ہے تا پانی جت رہ گیا یہ دین آلیں دی قدر اگو جڑے اضافی چارجز ہیں او علیحدہ تواڈا ڈوک سکھ مولوی وچ کھڑے تواڈیاں شادیاں مولوی وچ کھڑے تواڈیاں قبراں کھٹی دی پن مولوی وچ کھڑے تواڈا مویا پہ مولوی کھڑے کفن مولوی کھڑا دیویں دے دویں دا مولوی کھڑا کرے منگل مر گئے استاد قبر تے بیٹھے بودھی بیٹھے جمعرات ہی بیٹھے ختمی آپ پڑھ دا کھڑے چلیویں دے ختمی آپ کھڑا پڑھ دے قرآن دے ختمی آپ کھڑا کر دے یہ 233 روپے دا کام کوئی میں کریں دے وہ کیا سمجھے وے تھاکوں بھنگی چوڑا مسلی کیا سمجھے وے تھاکوں وہ کوئی تقدر کرو چاہ اتنا لاوارسا شعبہ ہے سکتا اتنے بے ملے ہیں ایسا میں اپنے علماء کو تسلی دیون واسطے امام بخاری دی دقائق الاخبار حدیث پاک تو کڑا سنے نا متن سارے استاداں دا دل ڈھیپ ہوئے میں سہارا دیون واسطے حدیث سناتے دعا جناب دے دل وچ دعا گننا چاہنا اللہ کریم دیاتے پاک فرمائے وان جبریل دے کول پوچھا کہ ای پوتر ای کو دتے ہم کئی پوتر دا نا عالم دے نا ناری رکھا استا والی میں خدا ہوں خیر ہوئی
جبریل حاضر تھی تے پوچھن کئی پوتر دنا عالم دے نام نال ہی رکھا بھی وہ اکسی کہیں نہیں رکھا فرمایا آنکھیں سنا کے جیا اللہ فرمایا چلو ایک دفعہ وال وان پیا بئی گال پوچھی اللہ تے ہن کیا پوچھا وا رب تے پاک میں وانی دے کول پوچھا جڑے دسترخوان دے عالم بہ دے روٹیاں کھاندے ہن کنا ہناں دے رلے بہ دے ٹکری کھادا اللہ اکبر اگر تائیں علماء دے دسترخوان دے تے بہتے ہی روٹی کھا دیے دا والی میں خدا تے کو بخش گیا جبریل حاضر تھی تے پوچھن علماء دے دسترخوان دے بہتے کنا روٹی کھا دیا وہ اکسی کائنا اللہ دی پاک پر کا چار کر سے اللہ دی آدھا بیٹے روٹی کہہ نہیں کھا دی فرمایا آنکھیں سنا کے جیا فرمایا ایک دفعہ وال وان پہ بئی گال پوچھیا سبحان اللہ دی ہن کیا پوچھا رب دی پاک فرمایا وانی دے کول پوچھا جڑے حجرے چ عالم راندے ہن سبحان اللہ جیڑے حجرے چ عالم راندے ہن کنا حجرے چ علماء دے کٹھے وقت ہی سبحان اللہ تے عالماں دے حجرے کتھوں نے مسجد دے بنیاں ترٹیاں صفائی حجرے چ لوٹے حجرے ٹوٹیاں حجرے پی حجرے میت علی پھٹائی حجرے میت علی کھاٹی حجرے دریائی استاد ایک دیوارا جو میت علی پھٹا گھارے پہ اتنی چو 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 پوچھو پوچھو ادھر سے میت کو تمہیں دے مطن بال سارے ڈرین پہ عالم ہوں حجرے سے سب کہتی ونیا تو آدے تو پیو کو جلے دھمائے ہوئے اویلے پیو دے جسم دے جڑے کپڑے شپڑے لتے لکڑ نال چا دے پتر پرا سٹیں دے مدن بابے دے جراثیم کی نہیں بیکو نہ چمبڑ وجہ کوئی تواڈے علاقے ستھرا ڈاکٹر ہوے اون دے کول ٹیسٹ وائن تے کراواں تو کیندا جراثیم ہے وہ نطفے دی اولاد ڈی این اے دا کرواوا سبحان اللہ جیندے پیو کو ہاتھ نہیں لیدا مرن دے بعد مولوی کو آدھے پیو کو دھماوان پیو تیرا ہے دھماوے مولوی تیرا اوکے مر گئے زمین دا وارث تو بنے ڈھانڈیاں دا مالک تو بنے پراپتیاں دا مالک تو بنے بینک بیلنس دا مالک تو بنے وکھیاں کلیاں دا مالک تو بنے کنالا مربے دا مالک تو بنے دکانوں دا مالک تو بنے پیو کو نہیں دھما سکدا بٹھی دا بالا تیرے جمن دا فائدہ صحیح ہے ابا جے دے واسطے تے بھیڑ کو حق نہیں دیتا جے دے واسطے تے بھیرا کو حق نہیں دیتا جے دے واسطے تے بھتریجا کو حق نہیں دیتا جے دے واسطے تے سکے کو حق نہیں دیتا آج تے کو خدا پوتری ہے یا دیتے جڑا جیندے تیری آنکھ ودا سنے دے مرن دے بعد قبر سنے سی آج وقت ہی سارے کو حق چڑے پالا دی تربیت چنگی چکر مارتے قبر وچ بعد وچ ویسے محمد عربی دی دارو پہلے ربی صدقے سبحان اللہ خیر ہو گئی جینے جو پیو آکے کیلا رکھوا جاجی پیسے جینے جو آکے کوئی سٹاپڑی ایک سٹاپڑی پھال ہو گئے سٹاپڑی دا کوئی جوش شوش تا پلا چاہی میں ہون کی رکھے نہ مرن دے بعد تھال فروٹا دے بھری دے آگے جیندے پیو سکتا مر دے یہی میں منافقوں لوگوں کو دکھاون واسطے سب کچھ پیو واسطے کشے کہے تیرے تو وڈا کوئی دغا باز ہے اللہ بے شک جیندے پیو دا کھٹ بسترا او ہائی نہ آنکھ نال دیکھن جو گائی نہ ناک نال اللہ اکبر مرن دے بعد ہائے ہائے اکے سچ دے گھر والے کھٹ بسترے لے نا ایگو نہیں کو ہائے سیدھی طرح ڈسو ایگو والدہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سادے پاسے دا مرشد بھاب علی بدے جیڑے پیر کو دا کاٹ بترا نہیں دیتا وہ مادرے پھیٹ گئے صحیح ہے
میں اپنی لاگے بتاواں وضو کڑا کراں پاپ دے تے مرشد را لنگے ویندے نے کھاٹی گڈی دے اوتے تے بستر آئی اوتے تے وچ مرشد میں ڈرائیور کو کہ میں کہ مرشد ویندا بھیجنی پیر تے پتہ کیویں لاگے میں کاٹ بستر جڑا دھروئی تے مرشد یہ دا چنگا کرے نے وجے جڑا دھمے دے ہو کڈے جیندے پیو کو سماؤ کل پیو بانے پیو ٹونی کدے آنے ٹونی کون پھیج کدے گاؤں میہی لیلا بکرا ابا پتہ نہیں کو سمجھا کیا اللہ اللہ جے پتر جنت دا بوہا چھڑے سے الہی دیکھو چاسا سی جے جنت دا بوہا چھوڑتے کہیں بے بوہے کو تکے سے جنت نہیں ملنی جنت ملنی ابے دی خدمت تے پیو دی زیارت اے جیندے جیندے خدمت کرو انہاں دی لو کرو عشق کرو محبت کرو سب تو بڑے مخلص ہی ہے کوئی مخلص کہہ نہیں وے کوئی مخلص کہہ نہیں وے سوائے دودھ پیو